مسلمان دا کم نہیں نہ منے جے قرآن حدیث بیان ہو جائے مسلمان دا کم نہیں نہ منے جے قرآن حدیث بیان ہو جائے دسو اللہ دے نبی دی خواہش نہیں سی کہ رائے راستے ہر انسان ہو جائے کنا نبی کریم نے زور لایا چاچا ابو طالب مسلمان ہو جائے اسے پاسے دی ہمیشہ جتو ہندی جیڑے پاسے دے والا رحمان ہو جائے دیکھو نبی محمد نہیں بگڑی سوار سکتا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکتا عبداللہ بن ابی دا جان دے ہو نبی پاک جنازہ پڑھا دیتا بلکہ دیکھو منافق دے گل اندر اپنا کرتا اتار کے پا دیتا کہ میں اللہ عبداللہ نو بخش لوے پورا زور پیغمبر نے لا دیتا حریص علیکم بالمؤمنین 70 وار جے آکے سنیا بخشنا نہیں اللہ وچ قرآن سنا دیتا بھلا جن جہنم جاونا سی وہ جنت کینے کر اختیار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا نبی لیخ وچ میخ نہیں مار سکیا دوجا تیجا پھر کس طرح مار لے گا 12 سالہ دا ڈبیا ہویا بیڑا شاہ جیلانی پھر کس طرح تار لے گا معین الدین چشتی ڈبی ہوئی کشتی دسو کس طرح کر پار لے گا جے کوئی گندے عقیدے دی نی اتے مشرک شرک دی کند اسار لے گا کوئی مواحد توحید دا بم پھڑ کے ہے اس نو مس مار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیخ وچ میخ نہیں مار سکدا بڈھا باو شعیب تے پت کوئی نہیں پیا بیٹیاں بکریاں چار دیا بھلا نیسی شعیب دا دل کردا چکے لذتا اس بہار دیا پر انہوں کون پوچھے تو کی کرنا اے تا مرضیاں مالک مختار دیا در اصل عقیدے دے کچے آنے شانہ سمجھیا نہیں کردگار دیا در اصل عقیدے دے کچے آنے شانہ سمجھیا نہیں کردگار دیا ابراہیم جے گودی چو ٹر جاوے ساڑھے پیغمبر دا آخری اور تیسرا بیٹا ایتھے بابا جی نے اڈاری ماری چوتھے اسمان تو جا کے ملک الموت نے قابو کر لیا جن فوت ہوئے سی روما والی تھیلی کھو کے دا منہ زمین وال الٹا دیتا جن فوت ہوئی ساری جیوں پہ ساری زندہ ہو گئے مولوی صاحب ممبر دے کھلو کے جمعہ پڑھان ڈے مسجد کے اندر بیان کر رہے ہیں اتنا بڑا طوفان اتنی بڑی گپ اتنا بڑا جھوٹ اللہ معاف فرمائے آسمان پھٹ کیوں نہیں جانا میرے عزیز دوستو بزرگوں پھر اتنی بس نہیں مولوی صاحب اتنی بغاوت اور اتنا غلب کر رہے ہیں کہ ملک الموت نے رب نو جا کے آخیا یا اللہ تیرے بندے نے پیر عبد القادر جیلانی نے روما والی تھیلی کھولی چوتھے آسمان سے قابو آ گیا رب نے فرمایا شکر کر تو چوتھے آسمان تے قابو آ گئے جویں جویں تسی قریب ہوندے جا رہے سی مینوں تے اپنی خدائی دا خطرہ پیا سی لعنت یہو جے عقیدے تے اے بزرگاں دی بزرگی بیان ہون رہی ہے اے بزرگاں دی ولایت بیان ہو رہی ہے رب نے بھی معاف نہیں کیتا اسی قادر کولو کی منگنا سانو اسی قادر کولو کی لینا جڑا منگتیاں نال ادھار کرے سانو عبد القادر کافی ہے جڑا ڈبے بیڑے پار کرے اور میں کہنا لوگوں ساری دنیا دی ولایت کٹھی کرو میرے بلال دے جوڑیاں دا مقابلہ نہیں میرے بلال دی جتی دا مقابلہ نہیں سارے صحابہ دی عظمت جمع ہو جائے میں قربان جاواں حضرت عیسیٰ علیہ السلام دی عظمت دا مقابلہ نہیں
ساری دنیا دے انبیاء 1 لاکھ تے کم ہو گئے 24,000 انبیاء دی عظمت کٹھی ہو جائے میرے محبوب دی عظمت دا مقابلہ نہیں. ادھر ویکھ میرے پیغمبر دا آخری تے تیسرا بیٹا ہے. پھر سنو بڈھا باپ شعیب تے پت کوئی نہیں بھیا بیٹیاں بکریاں 4 دیا والا نہیں سی شعیب دا دل کردا چکھے لذت اس بہار دیا پر انہوں کون پوچھے تو کی کرنا اے تا مرضی مالک مختار دیا. در اصل عقیدے دے کچے آنے شانہ سمجھیا نہیں کردگار دیا. ابراہیم جے گوڈی چوٹ ٹر جاوے ان روگ نشاہ ابرار سکدا جھوٹ بول دینے غلط آخ دینے کوئی لیگ وچ میک نہیں مار سکدا.